او کائنات دے لوگو آؤ نہ دنیا دا قیام اپنا اچھا بنا لو، دنیا دا قیام اپنا ٹھیک کر لو۔ اے دنیا تے سانو اللہ نے بھیجے اپنے قیام اندر جیڑیاں غلطیاں نے انہوں دور کر لئیے۔ ادھروں روح نکلن دی دیر قبر تو بعد تواڈا میرا حشر ہوئے گا۔ اللہ دی عدالت اندر قیدی بن کے نہیں جاواں گے اگر دنیا دا قیام ٹھیک ہو گیا۔ اللہ دی عدالت اندر مجرم بن کے نہیں جاواں گے اگر دنیا دا قیام ٹھیک ہو گیا۔ اللہ دی عدالت دے اندر پورے پروٹوکول دے نال پکے تے سچے مومن بن کے پیش ہواں گے۔ اللہ پاک دے چہرہ انور دیاں زیارتاں اللہ نصیب فرمائے گا۔ پیغمبر دے حوض سے جا کے پیغمبر دے نرم تے ملائم ہتھاں دے اندروں اللہ حوض کوثر پین دیاں توفیقاں عطا کرے گا۔ اگر پکے تے سچے مومن بن کے اپنا قیام ٹھیک کر لیا، اللہ پاک اپنی جنت دے 8 دروازے کھول کے اپنی جنت دا پکا تے سچا مہمان بنا دیں گے۔